نہ کسی کمزور بندے دا، بس اپنے کھانے دے اندر مست۔ مہمان کھان لگ جاندہ عرض کردہ گھر والے میں بھی کھانا کھانے، تو بھی میرے نال مل کے کھا لے۔ گھر والا صحابی رسول آندہ ٹھیک ہے، اندھیرا اندھیرے تے کون جاندہ، انہو علیم بذات الصدور، دلوں دے پیت کون جاندہ اللہ۔ دل بھی اندھیرے دے اندر، کئی پردے دے اندر، ہاتھ بھی اندھیرے دے اندر، زبان تے اکھاں بھی اندھیرے دے اندر۔ صحابی آندہ اے مہمان شروع کر لے، آندہ تو بھی کھا میں بھی کھا لینا۔ دوویں کھان لگ گئے، دوویں کھان لگ پے۔ مہمان کھاندے برکی توڑ دے اپنے منہ چ پا لیندے، کھانا کھائی جا رہا ہے۔ صحابی رسول مہمان نواز اپنا ہاتھ کھانے نو لاندے، مہمان نو پتہ لگ جائے کہ میزبان بھی کھانا کھاندا پیا ہے۔ انہیں معلوم کیتا ہے صحابی بھی کھانا کھاندا پیا ہے، حالانکہ وہ کھا نہیں رہ سن، ایویں ہاتھ کھانے نو لاندے، خالی ہاتھ واپس لے آندے، کھانا نہیں سن کھاندے، اپنے منہ دے قریب ہاتھ لے جاندے، برکی منہ چ نہیں پائی، روٹی نہیں جے توڑی، کھانا جڑا ہاتھ چ نہیں جے پکڑیا۔ صبح ہوئی نا، نبی پاک دا یار صحابی تے مہمان صبح دی نماز پڑھیے نا، میرے تیرے نبی نے چہرہ ویکھیا کدا چہرہ، او خوش قسمت سن لوگ جنہاں دے چہریاں تے نبی پاک دی اکھاں لگ گئیاں، انہاں رج رج کے ویکھیا تے صحابی دی اکھاں نبی پاک دے چہرے تے لگیاں، او دا دل نور نال منور ہو جاندا، نبی صحابی دے چہرے وال ویکھدا، نبی دا دل بہار بہار ہو جاندا، خوشیاں نال بھر جاندا۔ میرے نبی دے چہرے تے مسکراہٹ آئی نا، میرے نبی دے مسکرا کر کے ویکھیاں، کہن لگے اے پروانے رات کیسی گزری، حالانکہ نبی پاک نو جبریل آ کے دس گئے سن تواڈے یار نے کھانا کھلایا ہے، تواڈے مہمان دیاں مہمان نوازیاں کیتیاں نے، آسمان تے عرشاں والا رب ستویں آسمان تے اپنے عرش تے بیٹھ کے ویکھدا پیا ہے۔ نبی دا کلمہ پڑھن والا، نبی دا یار اللہ نو راضی کرن واسطے کتنا پیارا انداز کھانا کھلاندا ہے، کھانا آپ نہیں کھادا، مہمانوں رجا کے کھوا دیتا ہے۔ صبح ہوئی نا، میرے نبی نے اپنے یار دا چہرہ ویکھے اللہ دا رسول مسکران لگ پے، خوشی نال میرے نبی دا چہرہ جڑا ہے خوش خوش ہو جاندا ہے۔ میرے نبی فرماندے نے اے میرے صحابی خوش ہو جا، تیری مہمان نوازی، تو اللہ دے گھر دا مہمان، نبی دے مہمانوں رات گھر کھانا کھلایا ہے، رات نو سلایا ہے، آسمان تو جبریل آیا ہے، تے جبریل نے آگے قرآن دی آیتاں تیرے نبی دے دل تے نازل کر دیتیاں نے۔ اللہ فرماندے نے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون، لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم۔ اللہ پاک نے اے آیت نازل کیتیاں کی مانا اللہ دے نہیں اتنی دیر تک نیکی کوئی نہیں دے، اور نیکی